ماشاءاللہ اے ملا چوستے تے اے سوستے بڑھے بھابے جوان آکھو محبت نال کہہ دو جواب دینا بڑا پیار السلام علیکم رحمت اللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون رضی اللہ عنہم اللہ صحابہ کرام تے راضی ہو گیا ورضوا عنہ صحابہ اللہ پاک تے راضی ہو گئے اولئک حزب اللہ اے صحابہ نبی دے شگرد اللہ دی جماعت ہے اللہ دی فوج تے لشکر ہے خبردار میرے اس نبی دے صحابہ نو تے میری جماعت نو مندہ نہ بولو اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ دا لشکر تے سارا کامیاب لشکر ہے صادق اللہ العظیم یہ وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی توجہ فرماؤ یہ وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی صحابہ نے خون دیا تو اس نے پرورش پائی مالی آئمہ ہوئے تو اس پہ بہار آئی ہوئے ہم نخلف ایسے تو اس کی شکر مرجھائی حضرات زیبکار صاحب طریفاں اس اللہ ذوالجلال دیاں جو پوری کائنات دا خالق ہے مالک ہے داتا ہے گنج بخش ہے رنج بخش ہے غوث العظم ہے دستگیر ہے علا کل شین قدیر ہے فعال ما یرید ہے یا فعل ما یشائے مختار کل ہے الہ العالمین ہے مشکل کشاؤ کلہ ہی الہ ہے سب طریف اس کل خدا واسطے درود و سلام امام الحرمین اللہ حرمین دی زیارت نصیب فرمائے بھائی میں نے دعا واسطے حضور میں جھٹ دینی دار بندہ طالب علم سکھن آیا دعا کرو میرے بھائی امام الحرمین اللہ سونے دی حرمہ دی زیارت نصیب فرمائے امام القبلاتین ساکی کوثر سونے مال کا سونی محفل سونے دے تھر جہاں بے کوثر نصیب فرما دی شاف معاشر اللہ پلے کوجنی پیار جا اللہ رسول رہے گا پلے کوجنی سونے دی سفارش نصیب فرمائی جناب سرکار مدینہ سرکار دا مدینہ مخا دے سرور قلب و سینہ ویرو مدینہ بیکھاں ٹھنڈ پیندے اللہ سینے ٹھار دے وے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ
وآلہ وسلم، کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کائنات امام نے فرمایا صحابہ لوگوں میری آل نو بھی یاد کریا کرو، صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کروڑا رحمتاں فرمائے، درود پڑھن دی توفیق عطا فرمائے، کثرت دینار اور مسنون درود پڑھن دی توفیق عطا فرمائے، سونا مارک اپنی بارگاہ دی قبول فرمائے، سونے دی زیارت دا ذریعہ، سونے دی سفاری دا ذریعہ بنائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور میں کہا کرنا میرے محمد الرسول اللہ دا جب پسینہ تے سب نالو اللہ خوشبو والا پسینہ تے سب شیخ آگئے نے ماشاءاللہ اللہ قبول فرمائے جی، شیخ آگئے نے عبدالمالک صاحب اللہ قبول فرمائے، پسینہ تے سب نالو اللہ مدینہ تے سب نالو اللہ، جے رمضان دا مہینہ ملیا تے سب نالو اللہ، جے مدینہ تے سب نالو اللہ، تے صحابہ دے منن اللہ دے نبی دے منن والے مومن بندے بھی سب نالو جماعتیاں نالو اللہ۔ اور میں کہا کرنا میرے بھائیو، ایک دن میرے محبوب پیغمبر دے صحابی حضرت جابر آخو رضی اللہ، جابر رضی اللہ تعالیٰ نو فرما دینے کہ میں پریشان ہویا، میں مسجد نبوی نو ٹور گیا، شیخ تھکے آئے نے چاٹو نو آرام کر لیندے، یہ دے کہتا تو سا ٹائم دیتا ہے پورا کریے کہ دعا کریے، چلو جی ٹھیک ہے۔ حضرت جابر فرما دے نے میں پریشان ہویا، میں مسجد نبوی نو گیا، بولو کدھر گیا؟ مسجد نبوی نو گیا، اللہ تو نبی نصیب فرمائے، حاجی شفاء اللہ صاحب میرے بھائی برادران سادات خان سارے نو اللہ بخائے، میرے بھائی فرما دے نے جدو مسلمان مومن پریشان ہوئے تے کدھر جاندہ ہے؟ مسجد نو جاندہ ہے، تے جب بابا پریشان ہوئے تے ڈیرے دھوکے نو جاندہ ہے، جب منڈا پریشان ہوئے تے سینوے نو جاندہ ہے، مومن پریشان ہوئے تے کدھر جاندہ ہے؟ میرے پیغمبر دا صحابی جابر فرماتے ہیں میں چلدا مسجد نبی دے اندر گیا، چلا میرے بھائی جڑا آج ریاض الجنت پہلے ایوئی مسجد نبی ہوندی سی، اگلا ہی سا میرے عثمان نے خریدی آئی، اس تو با صحابہ نے فرماتے ہیں میں دیکھیا تے ریاض الجنت وچ میرے محبوب بھی لیٹے ہوئے نے، سبحان اللہ میرے محبوب بھی کمبل لیا ہویا لیٹے ہوئے نے، اور رائے بلدیا میں کہا کرنا جدو میں محمد دی صورت ویہنا میں نو اللہ ذوالجلال دا کمال نظر آندائے، جدو میں محمد دی سیرت نو ویہنا محمد دا جمال نظر آندائے نا، میرے نبی لیٹے ہوئے نے، حضرت جابر فرما دے نے قدرتی طور تے رات بھی چند 14ویں رات دا چند سی، میں ویکھیا محمد کریم دے نورانی چہرے حسن دے آسمان وال لاٹاں جا رہی آنے، میں کیا جابر آج پتا کراں میں اے آسمان دا چن سونا ہے کہ محمد زمین دا چن سونا ہے، اے عرشاں دا والے رب دا او آسمان دا چن نے، میرا محمد زمین دا چن نے، ویکھی تین نگاہ ماریاں آخر رزلٹ دیتا آسمان دا چننا جے تینوں بھی حسن ملے میرے محمد دے چہرے تو ملے آئے، ریدہ کیتا ترجمہ فرما دینے سمرا دے بیٹے جابر بیان سنایا سی، چنوں سے 14ویں چنوں پورے جوبن بچ آیا سی، تارے بھی مدہم پہ گئے ڈاڑی چنوں چاننی، پر میرے چنوں وقت نہیں چن تیری چاننی، ایک مدینہ میرا اشارہ سمجھ لو، ایک چن تو دجا چن میرا پیر جی، اے نہ دوما چنہ اتے لائی بڑی میں نظیر جی، آج ویکھا اے نہ بچوں ود کی دی چاننی، میرے چنوں ود نہیں چن تیری چاننی، ایک چن تو دجا چن میرا پیر جی، اللہ روزہ پاک جاوری نصیب فرمائے، ایک چن تو دجا چن میرا پیر جی، تم چنہ اتے لائی بڑی میں نظیر جی، اللہ خوابہ میں سونے دی زیارت نصیب فرمائے، ارزٹ کی دینے فرما دینے اپنے بھی پیر دا جا میں دیکھیا جمال ہے، فوراں میرے
دلوں وچ آیا اے خیال ہے او تینوں وی تے چنا ملی او تینوں وی تے چنا ملی میرے چنو چاننی میرے چنو ود نہیں چنا تیری چاننی کہہ دو صلی اللہ علیہ وسلم حضرات امید تو پہلے محبوب فرما دینے جیڑا بندہ صبح دے 10 واری میرے تے درود پاک پڑھے گا 10 واری شام نو پڑھے گا اے لازم پکڑ لوے میری سفارش واجب ہو جائے درود و سلام تو بعد میرے بھائی لمبا چوڑا آواز نہیں ساڑھا تا منٹاں والا شیخاں دا کہٹیاں لو ہے گا اے بھائی فاروق بھٹی صاحب دی وساطت دلال عثمان صاحب دی شادی تے آیا تو سارے میرے رشتہ دار پرا مومن سارے صداد خاندان میرا پیر خانہ اے شاجی شفا اللہ یا صاحب سارے جن جماعتی احباب اے شاکر صاحب آن والے سارے میں تحت دلال محبت پیانل کنا سونے مال کا ساڑی آدری قبول فرما تو میرے بھائی میں اصلاح معاشرہ دے موضوع تھی صحابہ میں جو خوبیاں کیڑیاں سان صحابہ نو اللہ نے کیا سونیا میں راضی ہو گیا لو چند خوبیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جناب بیٹھے ہوئے نے صحابہ میرے نبی دے دوالے بیٹھ دے رات انڈیا انج معلوم ہوندہ سی جویں چند دے دوالے تارے چمک رہے ابو بکر بیٹھے نے عمر بیٹھے نے عثمان بیٹھے نے علی شیر خدا بیٹھے نے حضرت علی شیر خدا اٹھیا کو رضی اللہ ہو حضرت ابو بکر اٹھے یا حضرت علی اٹھے روایت میرے بے آفد ابن حجر نے لکھی روایت بڑی جیڑے بھی اٹھے بہارال اٹھے اور انہاں دی خاص گیڑی حضرت علی فرماندے نے سونیاں اگر تسی اجازت دیو نا میں تواڈے نال محبت دیاں 3 گلاں کرنیاں چاہنا وڈے تو اجازت مانگ کے وڈے دا ادب دسیا تے میرا علی شیر خدا نے دسیا کو رضی اللہ لوگ کہتے نے علی شیر خدا مو اہل حدیث تے اہل سنت والے بھی من دے ملنگ من دے نے میں کیا سونیا نا جنہ سی من لیا تو من لے پھر آپ ولی دے محبت والے علی دے بن جائیے کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا ہر کوئی کہے میں غلام علی دا مسجد نبوی دا تو دیکھ منظر کہ صاف وچ کھڑے سن حیدر ابو بکر نظر آمدے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کملہ تو کہا علی پانگ پیتی رب نال گل کیتی علی دے ملانگ روٹی ٹکر تو تانگ سن میرے پیغمبر نے علی نو یمن وال پیجیا بولو کتھے پیجیا فرمایا علی تلوار پھڑنا سارے دربار پدر کر کے آیا اور میرے علی تلوار پھڑ کے پدر کر چھڑے درباراں تے نبی نے بین دی اجازت ہی نہیں دیتی تو پنگاں پینا ہے اور کہن والے پٹی صاحب گلی بڑی گل کی تھی علی ایڈا ہے سی شیر مارے پنگی کیر کیر جویں پیڑاں وچ شیر لے لیاں نو تاڑ دے جدو پنگ کرے تنگ واجاں علی تائیں مار دے علی گیا یمن وال لاہی مشرکاں دی کھل پٹی جاڑ وچوں وال روندے پھرن ٹائیں مار دے جدو پنگ کرے تنگ واجاں علی شیر خدا اٹھے بڑے رات میرے علی نے دسیا سونیاں گلاں کرنیاں چاہنا آ فرما دینے پیارے علی تو کر لانا تیرے میرے بڑے رشتے نے فرما دینے سونا میری پہلی خواہش ہے ایک خواہشاں پیدا کر لو معاشرے چ صلح ہو جائے گی پیار ہو جائے گا اور صحابہ اپنے نالو دجے نو زیادہ ترجیح دین دے ہوندے سن ساڑے بیٹو خود پسندیاں آ گئی آنا صحابہ تو اگلے نو ترجیح دین دے سن اثار کر دے سن آنا حضرت علی بڑا غریب آدمی سی کہیں دینے سونیا ہر حال وچ شکر حضرت علی فرما دینے رضینا قسمت الجبار فینا لنا علم وللجہال مالو اللہ میں تیری وانڈ تے راضی پامے غریبی ہے پھر بھی الحمدللہ بولو پھر بھی تو لوکاں جہلانو مال دے چھڑے علی نو عالم بنا چھڑے آئی علماء دی قدر کریا کرو حضرات علی شیر خدا فرما دے میں پہلی خواہش آلو خدمتوں لزیب سوڑیاں پرونے آندے رمان میں خدمتاں کردہ رمان اللہ تو آڑیاں خدمتاں قبول فرمائے آمین
ڈر گئے جو مہنگائی ہو گئی ہے اور جو علماء نے کھانا ہے جو تسی کھوانا ہے پرانے ہانڈیاں وہ کھانا ہی کھانا ہے اللہ نے دینا ہی دینا بولو اللہ نے دینا ہی دینا انشاءاللہ میں پرانے آندے رہاں میں خدمتاں کردہ رہاں کیونکہ میرے محبوب فرماتے نے اور میرے علی میرے صحابہ جڑا اللہ اور دے نال ایمان رکھ دے آخرت نال ایمان رکھ دے اپنے پرانے دی خدمت کرے اپنے پرانے دی اسی حضرت ابراہیم نو بل ویکھیا کو علیہ السلام اور ٹھنڈے شہری لوگ اتنے جذبات آخو علیہ السلام حضرت علی حضرت ابراہیم جب الانبیاء نو کسے پوچھیا بابا جی وجہ کیے ایڈا پروٹوکول تو انو ملے آئے تو انو رب خود کہہ رہے آئے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا ابراہیم نو رب نے بیلی بنا لیا ہے سونیا بابا جی توڑے بھی خوبیاں گیڑیاں فرمایا لمیاں چوڑیاں نہیں دو خوبیاں کنیاں دو خوبیاں جنہ چر پرونے آندے رہے ابراہیم کھانا کھاندہ ہی نہیں بولو کھانا ابراہیم کھانا کھاندہ ہی نہیں تے دوجی جی میں رب نے آکھے آئے جدو آکھے آئے جس ویلے آکھے آئے ریو انڈیا گل بڑی بڑی آکھنا ہو سوکھا ہے کرنا ہو رے رب نے جدوں آکھے آئے جی میں آکھے آئے جس ویلے آکھے آئے جو آکھے آئے میں نہ کیتی بولو میں رب دی ہر تقدیر تیرا دی بولو رب دی ہر تقدیر تیرا دی اور کہنے والے بڑی پیاری گل کیتی ہے کہندے نے میں اللہ دی رضا تیرا دی ہر ویلے الحمدللہ کہہ دو بابا جی لاگ میں جو سوٹن لگے فرشتے پر میں اٹھا دیے فرمانا نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے تلے آج پیچھے ہٹ جاؤں آج خلیل دا جلیل دا ڈریکٹ رابط حسبی اللہ پڑھ لو حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر ایدہ ترجمہ سن لا یقین بابی دا مولا میرا حاضر ناظر رکھن مارن والا اور خلیل دا عقیدہ نوٹ کرنا اپنا عقیدہ تو گہرا بن جانا ہے اپنا خلیل آگ بچ جا رہے پھر بھی کہہ رہے مولا میرا حاضر ناظر رکھن مارن والا او میں پھر کیوں گہرا اگے کراں بیان حوالہ گل ذرا دھیان نہ سنیا جے اللہ پاک فرمائی ابراہیم تو ڈائریکٹ مینوں آواز ماری میرے تے ہمہ رکھی آئی میں می بھی پا سکدا ساں پٹی سا میں می بھی پا سکدا ساں اگ بجھا سکدا ساں اس اگ ہوا نو آرڈر دیندا اگ دور چلا سکدا ساں چلائی نہیں کیونکہ ابراہیم نے کہ حسبی اللہ مینوں اللہ ہی کافی ہے ڈائریکٹ آواز مار دی جے میں می پاندا کہ ستے بے جے ہاتھ کھڑے کرو ہاں جڑے ستے بے نے ماشاءاللہ معلوم ہوندے جاگ دیو سنو فرمان دینے ساری زندہ سنو میرے بھائی شاٹ فرمان دینے حسبی اللہ جے میں می پا دیندہ اینا کافرہ نے کہنا سی جے می نہ پہندہ غلطیاں سنا جے می نہ پہندہ ابراہیم میں بچنا نہیں سی وانا دی بچنا نہیں سی میرے رب کون آکھے حسبی اللہ کہنے والے تے اگ جلدی بھی روے تے ابراہیم نو آکھے بھی کجنا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ منی رب دی رضا سب جان دا خدا کسی نو گئے دینا اے بابی عقیدہ منی رب دی رضا سب جان دا خدا نئیوں کسے نو پتا کل کی ہونا اوندہ او جو رب نوے پانا
لکھیا پاسے نہیں ہو جانا پاویں بیٹھا کوئی سے آنا ہو جاندی ہے خطا رب مرضی کریندا کوئی دخل دے سکتا رب مرضی کریندا چاہے بادشاہیاں دیندہ چاہے تختوں سٹیندا میرو تے اللہ پاک فرماندے زمین تے چلو عبرت حاصل کرو میرا کسی پارٹی نال تعلق نہیں میرا تے علماء نال تعلق ہے میں کہنے اللہ جیڑا اسلامی قانون چلائے ساڈا بادشاہ بن جائے رب دسنا چاہندا ہے گیند بلے کھیڈن والے نو بادشاہاں دے چھڈیاں نے بادشاہ نو جیل وچ دے چھڈیا ہے اے میں دسنا چاہنا بادشاہاں دی طرح نہیں بادشاہاں بولو کندیاں نے اللہم مالک الملک اللہ سارے دے پریشانیاں دور فرمائے وہ بھی ساڈے نے یہ بھی ساڈا اسلامی قانون نافذ کرنی سارن ہمت عطا فرمائے اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر رب مرضی کریندا چاہے بادشاہیاں دیندہ چاہے تختوں سٹیندا انہوں کی پرواہ پائی رب کولوں ڈریے آخو آمین پائی رب کولوں ڈریے اچھا دم نہ پڑیے ننیوں چٹ دا وسا ننیوں کسے نو پتا کل حضرت علی فرمان دینے سونے پرونے آؤندے رمن میں خدمتاں کاردار دوجی فرما دینے الخدمت لزیب و صوم بسیب سونا گرمی دے وڈے وڈے دین ہون علی روزے رکھدا ہوئے علی دے ہونٹ سوک دے ہون اللہ سونیا اے آقا علی دیاں نے رمے دیالے دے روزے ہونوں تے اللہ سونیا سانو نصیب ہو گئے اللہ قبول ہو میں فرما دینے وصوم بسیب گرمی دے روزے ہون میں رکھا لمے لمے دن ہون تے روزے رکھا وضربوں بسیب علی دے ہاتھ میں تلوار ہوئے تے کفار تے علی دا وار ہوئے کفار تے علی دا میں قربان جاؤں صحابہ ٹڈوں پوکھے نے پر ایمان پکا ہے بولو ایمان ایمان دیا طاقتانے اور کہن والے کیا ہے ٹڈوں پوکھے پیروں ننگے تے حالت وانگ فقیرہ نال نبی دے نس دے جامنا تے کارن جنگ شریعہ سولیاں پرابیاں دا خدمتاں بڑیاں دیاریاں دے روزے اور میدان جہاد بھی کلی دیوار علی وار کردہ ہوئے اسمان تے رب راضی ہوئے علی بیٹھ گیا اسمان اٹھ بیٹھے آندھے سونیاں اپنے ویر دیاں سونیاں جیتے مریدیاں میں سن لو اسمان دس دیڑے بڑے ریشتے نے فرما دینے سونیاں پہلی خاص ہے اس باول جیان سونیاں میں مدینے دے مضافات ویچ جامانا میں پوکھیاں لب لب کے کھانے کھلاندا ہوں پوکھیاں لب کے کھانے کھلاندا اس باول جیان میں مٹراں یتیماں غریباں رنڈیاں روڑیاں نو میں لنگر کھلاندا ہوانا حضرات میرے نبی نے پریکٹیکل دسی آئے ایک کھانا کھلانا میرے نبی نے دسی آئے نبی پاک عید پڑھاون لگے جاندے نے مدینے شہر دے اندر بولو کتھے اللہ مدینہ وہائے پھر اللہ مکہ وہائے تے جنہ جب مکہ مدینے دیا بہرانہ بیکھئے تے بہرانوں نگاہ میں جنہ لے آئیے اونا چر محبتہ ہوں دیا ہی بولو لے میں دعا کرنے لگا تو اسی آمین کیا نہیں میرے تے دعایا کرنے شیخ آئے نے وہاں سنامن گے اللہ ماننو دل کر دائے جتے نبی نے عیداں پڑھایاں نے اللہ ماننو دل کر دائے ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیاں دوری دور حضور سرور لواں ذرا کھچاں تناواں مدینے دیاں
شاباش بابے نو جلدہ تو انو کونی دیرو وہ سادہ آمین قبول ہو جا آمین تے کہہ جو بابے ہو اور دل لگدا نہیں میرا پاکستان اندر ساڑی جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے ساڑے ایمان اندر جا زیارتاں پاواں لورے سا جا زیارتاں پاواں حدیث والا تو دے بولیا نا جا زیارتاں پاواں مدینے دیاں کیوں بیچے روزہ میرے تک سونے مسجد نبی چ بیٹھے ہیں ریاض الجنت میں ایدر میرے محمد دا روزہ پاک اللہ نصیب کرے او بیچے روزہ پاک محمد دا سانو پیارا ہے ساتھ محمد دا آج سامنے ہو کے درود پڑھا آمین آج سامنے ہو کے درود پڑھاؤں اسے خاطر نے چاواں مدینے دیاں آقا عید پڑھاواں لگے جاندے نے میدان وچ لگے جاندے نے صحابہ لگے جاندے نے چل دیاں میرے نبی دی نگاہ پئیے بچے کھیل رہے نے اللہ جنہ کو بیٹے نے اللہ نرینہ اولاد عطا فرما اللہ جنہ دیا شادیاں نہیں بیویاں نیک عطا فرما آمین کئی بیویاں سر دی پیر خدا جان دے دعا کو اللہ نیک بیویاں عطا فرمائے کہہ دیو کہ لڑ دے ہی رہنا جے نیک بیویاں عطا میرے پیغمبر نے فرمایا جنہوں رب نے 3 شیواں دے چھڑیاں سمجھ لو رب نے بڑیاں پلائیاں ہی دے چھڑیاں نے بولو بڑیاں خیر کثیر عطا فرما چھڑی لسان ذاکروں اے زبان رب نے دیتی ہر حال وچ ذکر کر دیے بولو ذکر گالاں نہیں دین دی جھوٹ معلوم ہے کوئی گھڑ وڑ کہے تو جھوٹ نہیں بول دی بولو جھوٹ نہیں بول دی گالا نہیں دین دی غیبت نہیں کر دی ہر حال وچ اللہ دا ذکر کر دیے وقلب شاکرن وعدہ کاٹا ہو جاندا ہے آ جاندے نے غریبی دے دین وی ایسا دل شکر کر دے بے شکری کردا وقلب شاکرن مزوجۃ مومنہ نیک بیوی جنوں رب نے دے دیتی سمجھ لو او دے تے خیر کثیر عطا اللہ نیک بیویاں عطا پھر کہہ دو نیک بیویاں میرے نبی نے فرمایا نیک بیویاں سرمایا ہے کل دنیا کلہا متاع وخیر متاع دنیا المرات صالحہ اے دنیا دا ہر سزاز و سمان ہے تے سب تو ودیا سمان نیک بیوی اللہ نیک بیویاں عطا فرمائے فرمان دینے خیرکم اللہ انہا کاروالیاں نا محبتہ نصیب فرمائے یہ اصلاح معاشرہ محبتہ نصیب فرمائے کئی کہیں دے رہے جی صاحب تینوں پتہ نہیں میں اینو سیدھا تیر کر دیاں گا بیویاں نو سیدھا میں کہ سنت دی خلاف ورزی تو حدیث دا منکر ہے ایو کرے میں کہ میرے نبی نے فرمایا ہے عورت ونگی پسلی جو پیدا ہوئی ہے بولو کیندی جو توڑے ہاتھ مارو توڑے سیدھیاں نے کی ونگیاں ہیں عورت ونگی پسلی جو پیدا ہوئی ہے سونیا پسلی سدھی نہیں ہوئے گی جے سدھی کرنا جائیں گا ٹوٹ پہ گی سدھی ہو سکتی پھر کریے گی گزارا مجارہ کر لیا کرو سدھی کر سکتا کوئی ایسے سدھی کر دیا روٹی پکاؤں تو بھی جانتے نہیں ہیں پہلے پھر پر جانیا بس اور سدھی نہیں ہوندی سونیا محبتہ کریا کر دین اسلام دینا گزارا کر لیا کرو بولو گزارا فرما دینے آنا خیروں لے اہلی محمد اپنی بیویاں واسے بہترین سلوک کرتا ہے اللہ نے ایک بیویاں عطا فرما کیسی بیوی ایک بیوی دا خیال شادی گل بڑی سنن والی جے نہ گل نیڑے لے گئے گل بڑی پیاری ایک بیوی دا خیال سی میرے نبی نے فرمایا جنہاں خامد ناراض ہے رب بھی میرے تیاں بیٹھے میں بھی تیاں والا میرے تی میرے دماد میرے بیٹے آخری دا پتر ہن کر تیرا سورا باپ ساس ماں اور تیرا خامد ربی مجازی اسی تے پتر رہ گئے تیری خدمتاں والے جو ہو جائے تو اگوں بولنا اللہ دا شکر ہے تیاں نو سوکھے آگو سبحان اللہ اور تیاں نو سوکھے تے بیٹے جدو ماپیاں دا واس سندا ہے میرے نبی نے فرمایا اور سنو گل قدرتی آگی اصلاح معاشرہ سدھی تیر کر دیاں گا میرے نبی نے فرمایا سونا گزارا کرنا سدھی ہو سکتی سدھی کرے گا ٹوٹ جائے گی طلاقہ ہو جائیں گے جنگو جگر ہو جائے گی اصلاح معاشرہ ہو جائے گا اللہ حضرت عمر لالو کو جلیل القدر جرنیل ہے حضرت عمر لالو شیطان نہ سجاندہ آؤ تاریخ اٹھاؤ
عہد فروخی اٹھاؤ شیطان نہ سجاندا ایک دن ماں جی کالی پی گئی وہ گھر والے کلے کالی پی جاندے نے کالے نہ پیا کرو بولو تسی کالے مولوی تو کالے روٹی نہیں پکی تو شاوا دے نہیں کالے نہیں پہنا چاہیے حوصلہ کرنا چاہیے میرے نبی دا یار عمر ماں جی کالا پی گئی تے عمر چپ ہو گیا بولو عمر تسی بھی چپ ہوو گے کہ نہیں وعدہ کرو او وعدے کاٹے ہو جاندے نے چپ ہو جاؤ روٹی بجا کھا لو پھر سائی ایک اور ڈنڈے مار کے تے پھر کی کرے گا بھائیو محبتاں ٹوٹ جان دیا رشتہ داریاں اصلاح معاشرہ ہونا چپ کرو گے تے اصلاح معاشرہ ہے گا بولو چپ کرو گے بول دے نہیں چپ تے بیبیاں دا بھی آ کے چپ کرے تو خیر حضرت عمر چپ ہو گئے ایڈا صحابی تے صحابہ نو پتہ لگا تے صحابہ ہس پے میں یا امیر المومنین اے ساڈی ماں نے تے ذرا چڑھائیاں کیتیاں تساں چپ ہو گئے عمر دا جواب سنو میرے بھائی رائے والے ادھر تک میرے توان والا عمر فرماندے نے یار گل سن لو او دے وچ بھی دل گردا ہے غصہ آ جاندا ہے میری خدمت گزار ہے میری توبہ نے میرے بچیاں دی روٹیاں پکائے میری جُتی پالش کرے مینوں رب نے بیٹے دتے نے جے آج کالی پے گی تو ہو کی گیا ہے تسی بھی آکھو گے صلاح معاشرہ دیتا ہے آکھو آج کالی پے گی تو ہو ادھر ماں پہ کہنے میرے محمد نے فرمایا بیٹی جی یہ ابو جان فرمایا علی ناراض ہویا رب ناراض ہو گیا محمد ناراض علی نو ناراض کرنا بول ناراض کی ماں پہ اندر پتر کھنگل نہ دئی وہ پھر ایسے کھنگ دی ایسی کھنگ بند ہوں دی یا طلاق ہو جاندی پھر پوری زندگی ہو دی کھنگ ہوں دی بند ہو جاندی کیونکہ غیر قانونی ہے اس واسطے اللہ محبتہ نصیب کرنا کہہ دو بیوی او جو خامد نو رکھے راضی مننے اوس دے سب اشاریانو کلی خامد دینو بہشت جانے نہ ویکھے کسے دے محل چباریانو ماں ٹور دیا تینو مت دیتی کہ یہ اس گل دا ذرا خیال رکھی میں بھی تیاں والا میں دعا کرنا سونے مالکا جیڑا میریاں تیاں نو اللہ سونے عزت دیتی و آرام ساریاں نو آ جائے کیوں آکھے پتر جو سانو تیرے سورے پہ کے گالا سانو کڈر تو بولنا اب بولنا نہیں میرے بھائی محبتاں باجاں دیاں نے ماں ٹور دیاں تینو مت دیتی یہ گل دا ذرا خیال رکھی پاوے کسے نال نہ بنے تیری پر صلح تو خامد دے نال رکھی جتھے تیرے خامد دے قدم آمنا جتھے تیرے خامد دے قدم آمنا اوتھے اپنے سار دے وال رکھی سنت نبی دیتے بیٹی کری عملو اس لال نو تو سمال رکھی بیوی کار گئی میرے برادر او دو چونے چھڑنگا ہے او نے آکھا پتر جو ہو جائے سو ہو جائے پر خامد بھی اطاعت کرنی ہے خامد بھی نافرمانی کرنی او چونا چھڑ دی پیسی گال نیتا دے موک دیئے او نے کہا خامد نو میں راضی کرانگی ایک دوست نے گال ہونے 15 سال شادی ہو گئے نے تو اسی بھی ذرا سنو تو یہ تمہیں سن لا ہونا 15 سال ہو گئے نے میں جدو گیا جتی میری بیگم میرے پیران جے پچ پاک پان دیئے جدو آنا اللہ جاندے پہلے میری بیوی جتی میری خود لان دیئے آنکھو سبحان اللہ ایک واقع پتر خامد راضی تے تیرا جنت ہے کتنی صفت کر رہے بیوی دی تو خیر میرے بھائیو چونا چھاڑ دی پہ اسی مولا سی جانگی جیمیدار جان دے نے مولا ایچھے گیا تو خامد نے منگیا پانی کی منگیا پانی منگیا مولا کھڑا سی انہیں ہے جے میں نیمہ کرا گی رب ناراض ہو جائے گا خامد دی اطاعت نہیں انہیں مولا چھڑا مولا کھڑا ہو گیا بولو مولا کھڑا ہو گیا اطاعت وفاداری اخلاص سویرے انہیں ہے بھی لوکی ویکھن بھی خامد نو راضی کریے تے مولے کھڑے بولو اندے نے گوانڈا نے آکھیا گوانڈا
ناک چ ساں کیتا سی نہ آکھے لگے جناب لڑائیاں گوانڈے نے پتا کیا پہنا اے کیے اہے میں خامد دی اطاعت کی تھی مولا کھڑا گیا اے ولیہ دی کرامت ہے وہ چھوڑ پراں نمی کر اے کیڑی گل ہے دوجا دن ہویا نا انہیں کہا اللہ علیہ اوگے کدی اللہ علیہ آکھیا نہیں سی اللہ علیہ ہاں اے آج میں چونا چھڑا گی تو پانی مگرہ پا مولا کھڑا کران گے گل ذرا پیانا سنا دے گل نیتاں دی اوندا سی میرا خامد راضی ہو جائے مولا کھڑا کران گے انہیں ریمنٹ تقریر سنی تو اڑے چاول کھا دے کار جا کے سو گیا بی بی چونا چھڑ دی سی تے جناب باجی انہیں پانی کی منگنا ہی انہیں پانی منگیا نہ دی رات دا ویلا انہیں پھاڑ کے مولا آ سیر چ مارے بھی پانی ہی نہیں مانگ رہا جوان بندہ ہی انہیں بھی تینوں کیلے پڑھ گئے میرے پانی لو او مولا پھڑیا دو انہیں پھڑے ہوتے جناب لمبی ہوگی نال مولا کھڑا کر پا دیتا سویرے گوانڈنا دے گیا انہیں پہنائے کی ویر انہیں مولا کھڑا کر دیا آپ لمبی ہوئی پی مانا کی سمجھ نہیں آئی ان دا خیال سی میرا خامد راضی ہو جائے ان دا خیال خامد دا نہیں سی میرا ٹور بن جائے مولا کھڑا ہو جائے سونیا نیتا ہون تے مولے کھڑے ہون دے نے نیت دا دار مدار تیرا خامد راضی تینوں فرشتے جناب جنت میں چلے جان دے پورا سلامی کرن دیا خامد راضی تیرا برازی اور بھائیو اصلاح معاشرہ ہے بیوی کالی بیت خامد چپ تو انو سمجھ نہیں آئی کہ جے خامد کالا پہجے تے بیوی اللہ چپ کرنی توفیق عطا فرمائے لو جے فرماتے نے میں قربان جاواں میں بھوکے لب کے لے آواں عقائد پڑھاون جا رہے نے میرے دوست میرے نبی نے دیکھیا حضرات ذرا توجہ فرماؤ بچے کھیل دے پے نے ایک بچہ کھیل دانی حضرات لیب انڈیا میرے ویرا میری مائی با میرے پینا پر ذرا خیال کریا جے نا نبی ہر دا خیال رکھ دے میرے نبی نے دیکھیا سارے بچے کھیل رہنے ایک بچہ نہیں کھیلدا عقائد پڑھاون نہیں گئے واپس بچے وال ٹر گئے اس بچے وال ٹر بے تے جس ویلے ویکھیا حضرات پوچھیا پترا تیرے کپڑے بھی گندے تیرے کپڑے بھی خراب منہ دھون والا رو کیوں رہا ہے حضرات دعا کرو اللہ کسی نو دکھ نہ دے دعا کرو ماں پیان دے وچھوڑے نہ پہ جان دعا کرو پہنا پراما دے وچھوڑے نہ پہ جان دعا کرو جماعتیاں احباب دے وچھوڑے نہ پہ وچھوڑے تے لک توڑ دین دے نے تیاں پتران دے وچھوڑے کسے لو نہ پہ اے یتیم بچہ میرے نبی نے پوچھا یتیم ڈول پیا رو پیا میرے نبی نے سینے نہ لا لیا بولو میرے نبی نے سینے نہ لا لیا او دے کپڑے پرانے پاٹے میرے نبی نے یتیم بولو سینے نہ لا اصلاح معاشرہ سونے آئی میں نے بڑیاں سفارشاں میرے بڑیاں یعنی سی آئی ڈی رضی آجی صاحب انہیں پرا دی دکان فرنٹ والی کھو کے پیچھے دے چھڑی اصلاح معاشرہ میرے یتیم پتیجے نو پیچھے آپ فرنٹ دے تے تو میشہ رہنا دکانہ دے کبھی میشہ رہنا یہ تھے میشہ رہنا جنہیں میشہ رہنا کھولوے جنہیں میشہ نہیں رہنا سونیا ایک دکانہ تے مکانہ تے نہیں رہنا سونیا تے پھر کھون دی لوڑ بھی کھونجے تے دے دے میرے بھائی تے آندے نے میرے نبی نے ویکھیا یتیم ڈول پیندا ہے آندے نے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کے خبراں تے سجن جنہ دے موت نے مارے او تک تک رون دے قبراں حضرات گل سن والی جے بیلی آخرت نو یاد کر اصلاح معاشرہ ایسا عوام نال بنا کے رکھیا کر اگر عوام نال بنی نہیں تے رب نال بنی ایسا عوام دا بڑا دھیان رکھنا پائے گا میرے بھائی عوام نو خوش رکھیا کر اے پیار کرے اگر اللہ پیار کرے حقوق لے بعد زیادہ اختیار کرے کر بھائیوں آندے نے بیلی اور دکانہ کھول والے ویرو بیلی ہر کوئی آگے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں ہو بیلی جدو جاندی جان شارہ سمجھو چاہنا جدو جاندی جان اکیلی فرما دین یتیم ویکھیا واز ماری یتیم پج کے آ گیا یتیم نبی نے سینے نال آندن ویکھیا ایک یتیم نما بیرو آقا فرما دینے دینا لینا بعد ہی گل لے یتیم دے سر تے ہاتھ رکھے گا جنہیں وال تھلے
آ جان دے اللہ نیکیاں بنا دے گا او کرانا بڑا چنگا ہے جس کر یتیماں دیاں خدمتاں پرورش ہوندیاں نے ویکھیا ایک یتیم نمانا تے کپڑے پائے لیا موہن توتا پیروں ننگا حالت وانگ فقیرا پاک نبی نے مارے آوازا اپنے کول بلایا کنوں پھر بولو کدے کدے گلے لنگ دیاں دس یتیم نو دے جائے گا اللہ لکھاں بنا دے گا پیار دے جائے کر کدے یتیماں دیاں فیساں دے دیا کر جدو اپنے کپڑے لے آلے یتیماں دی پینٹ پشت لے آ کر شلوار قمیض اللہ جنت دے حلے عطا فرما دے گا فرما دے نے نبی پاک نے مارے آوازا اپنے کول بلایا او دس پترا عید دہاڑے کیسا حال بنایا کہنے لگا ریونڈیا دعا کرے گر ماں پیاندے سائے قائم رہن پر ہمیشہ رہیں دے آندے نے سونیا میں کی دکھ پھولا تے مر گیا ماں پیو میرا اللہ سونی میں بلے نیک بندے بیٹھے نے جنہ دے ماں پے کیا دونوں چلے گئے نے جنت عطا فرما دے اے رحمہما آمین کہہ دو اے رحمہما کما ربیانی صغیرا جنہ دے جوں دے جاگ دے رہے پیرا وچ جنت پیار نصیب فرما دے آمین کہہ دو فرما دے نے کہنے لگا میں کی دکھ پھولا مر گیا ماں پیو میرا کار ساڑے وچ پنیاں اجاڑا تے خالی ہو گیا ویڑا میرے نبی بھی روندے نے میرے نبی یتیم پیدا ہوئے یتیم پلے یتیم جوان ہوئے یتیم بہت ہوئے حضرات نبی روندے بچہ بھی روندے نبی روندے عید پڑاون نہیں گئے میرے محمد کر واپس گئے نے سینے نہ لایا کنوں ہائے سینے نہ لایا نا ویرو فخر نہیں اللہ دا شکر جدوں دا سنے ہاتھ وال اللہ ثواب دیندا ہے یتیم ملدے نے 10-5 کڑ کے جیب چ پترا ویکھی نہ کر ویکھی رات اللہ نصیب کر دے اسی یتیماں بھی ہر رکھاں گے تے در یتیم ساڈی سفارش کر دے گا آمین فرما دے نے عائشہ میں یتیم لب کے لے آندا ہے حسنین دے کپڑے پہنائے سیدہ عائشہ ماں مومنہ دی ماں نے منہ توتا پیر توتے غسل دے کے کپڑے پہنائے تے یتیم نو کھانا کھلایا یتیم ہس پیا میرا محمد بھی ہس پیا اور میں پترا جندی ماں کوئی نہیں عائشہ او دی ماں ہے جندہ باپ نہیں محمد اس دا باپ ہے اس باول جیان واقع سوا تو دجی میں یتیماں پکھیا ننگیاں نو میں ننگیاں نو کپڑے دیاں اس باول جیان پکھیا نو روٹی دیاں واقع سوا تو لو اور میں ویکھا ننگے بچارے گل پاٹے پرانے جڑے پائے نو انہاں نو کپڑے دیاں پکھیاں نو روٹی تے ننگیاں نو کپڑے بولو ننگیاں نو کپڑے دے میرے نبی پاک علیہ السلام دا صحابی کہہ رہے ہیں حضرات صحابہ پھر دے کے بکھا لینا اور میں ایک مثال دے کے بیان کر کے مکمل کر دیا عزت ریاض شہر دی گل ہے دارالخلافے دی گل ہے ایک بندے نو خواب آیا فلانیا میرے اس بندے نو عمرہ کرا دے اللہ تو نہیں کرا دے پھر کہہ دو اللہ عمرہ کرایا بلکہ اللہ حج کرائے سانو رب نے بلایا اسی چلے حج نو کہہ دو سبحان اللہ نبی نے شہران نال پیارے نبی دے شیر دعا کرنی ہے سانو رب نے بلایا اسی چلے حج نو میری اے ہوئے دعا اللہ لے جے سب نو
آسان بیٹھ کے جہاز وچ مکے جاوانگے بیت اللہ دے دوالے اسی چکر لاوانگے بن کے حرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج اوتھے جا کے بندہ کی کہہ اللہ لباس قبر والا اسی ہن پا کے آئے ہاں او بھائیو اللہ تو انگلی لے جائے سن 6 اللہ نے زیارت دا موقع دیتا تو قدرتی فرنٹ سیٹ سے میری سیٹ آگئی کہ میں ایوے زمیندار بندہ میں آکھا پیر صاحب میں آکھا بھی جا پہلا لمحہ کڈا ہے میں پیچھا ویکھا نا شہر یقینی جانے لباس موڑے ننگے تے بیبیاں بھی کپڑے سبے مانداری گل میں ویکھیا جی میں کفن پا کے مردے بیٹھے میں واہ مولا آخرت ایتھے یاد آگئی میں پھر جہاز کرما لائیاں 50 کرما ہویا 50 کرما لے بھی یاد کر لو اے 50 کرما رب دی شان نہ لوٹ رہے ہمتاں طاقتاں دیتیاں بیر لوٹ سکدا تو تھے آخر لباس قبر والا اسی ہونوں پا کے آئے ہاں فکر دنیا دے سارے مکا کے آئے ہاں ویکھی نہ تو کملیاں دے کملے ٹبنوں سانو رب نے بلایا اسی سانو رب نے بلایا اسی سانو تیرا سہارا صرف اللہ سونیاں دیوی حرم دا نظارہ سانو اللہ سونیاں دیکھی نا چھڑ کے چلے اسی ایتھے سارے جگنوں سانو رب نے بلایا اسی ایک بندے نو خواب آندا گل مکائیے نا اے میرے بندے میرے فلانے بندے نو طواف کرا دے عمرہ کروا دے ریاض شہر میں بندہ جاندا ہے ذرا گل دھیان نال سنیا جے یتیماں دے لیڑے کپڑیاں دیاں گلاں آ گئیاں دھیان نال سنیا جے بندہ جاندا خواب آیا خیال ہی نہ کیتا دوجے دن خواب آیا پٹی ذرا خیال کریا جے دوجے دن خواب آیا مولانا صاحب کول گیا چلا عبد المالک صاحب منو خواب آیا 3 دن خواب آیا میں کی کراں فرمایا یار تیرا راضی ہو گیا تیریاں دولتاں رب نے قبول فرما لے چل عمرہ کروانا او دے گھر جاندا ہے دروازہ کھڑا السلام علیکم جی میں تو عمرہ کرانا ہے خیر ہے جی رب دا آرڈر ہویا ہے انہیں میڈا نیک نہیں تے آرڈر کیویں ہو گیا ہے فرمایا آرڈر ہو گیا ہے انہیں کہا جیویں جائیں گا اومیں لے کے میرے واپس آویں تے میں چلنا انہیں جیویں لے جائیں گا اومیں واپس لے کے آواں گا دعا کرو جننے گئے نے خیری واپس آ جان آمین کہہ دو تو میرے بھائیو انہیں ہو گیا وعدہ ہو گیا وعدہ گل یتیماں دے کپڑے دی ہو رہی ہے وعدہ ہو گیا اے چل دے بیت اللہ دا طواف کیتا صفا مروہ دیاں سائیاں نبی پاک دے روزے تے درود پاک ریاض الجنت وچ نوافل بقی قبرستان دیاں زیارت اللہ نصیب کرے بقی قبرستان دیاں زیارتاں میں یاد ہے شاید جو اندر بڑے نا سجے پاسے فرمایا اہل بیت دیاں قبراں نے ادھر نہیں جان دیندے کھبے پاسے جاؤ پرانے بندے رئیس الوردی سان میں کہا یار ایتھے حضرت عثمان دی قبر ہے انہاں دیکھا جتے شرطہ بیٹھا ہے اللہ تو انہوں بھی وہائے شومو آمین تے کہہ دو کام بنا کھلا ہے رب آمین قبول کیتی کھلا ہے علماء ویچنے آجی ویچنے میرے جے گنے گار آخو آمین انہیں جو حضرت عثمان دی قبر ہے میں حضرت عثمان دی قبر ویکھی میں کہتے علامہ احسان دی بھی قبر ہے جناب امام مالک دی بھی قبر ہے نشانیاں دسیاں اے حضرت عثمان دی قبر ہے اے حضرت امام مالک دی قبر ہے کہ حضرت عثمان دی پوندی علامہ احسان دی بھی قبر ہے آکھو رحمت اللہ او جیڑا لگ گیا اللہ نے جنت البقیع وچ جگہ دے چھڈی میرے محمد رحمان لوگوں مدینے مرن دی خواہش کرو نمبر تو اڈا ہی پہلا بولو نمبر آندے نے قدر نبی دائے کی میں نے پھر یاد آیا قدر نبی دائے کی جاننا اسی کی جانیے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے اس ہوں گے شہر مدینے میں پھر پٹی صاحب کے بجائے اور گل بدائی میں کیا قدر نبی دا آسان کی جانیے دنیا دار کمینے
قدر نبی دا علامہ جانے رحمت اللہ قدر نبی دا علامہ جانے دھماکہ لاہور شہر وچ حضرات ذرا توجہ دھماکہ لاہور شہر وچ ہویا صدام دا طیارہ عراق جو آ گیا ادھروں ریاض جو شام دا طیارہ آ گیا اے علامہ صاحب دے والدہ کہیں دیئے میرے پتر نو مدینے نال پیار سے عراق نال جایا جے ریاض چلے گئے 6 دن بعد موت ریاض شہر وچ جنازہ مسجد نبوی اندر تے پیران عثمان دے جگہ دے اندر پیران دے وچ قبراں گنبد خضرا دے سائے میں کہ قدر نبی دا اساں کی جانیے دنیا دار کمینے تے قدر نبی دا علامہ جانے جا ستا شہر مدینے لو جی 21 جون دا جمعہ تول مبارک جلال پورے شیر پنجاب یوسف پسروری صاحب پڑھا رہے نے اللہ نصیب فرمائے لو میرے برادر عمرہ کروا کے فارغ ہو جاندے نے کہندے نے چل دیاں طواف ویدا کر لئیے نا انہاں طواف ویدا تیاب کر کے نا انہیں کہ نفل پڑھ لئیے اللہ توانو بھی حتیم وچ نفل پڑھنے توفیق عطا فرمائے اور چند چلکیاں تے میرا سلام نا انہاں نفل پڑھ لے میرے برادر انہیں سلام پھیریا جنہیں کیا سی میں لے کے جامی تے لے کے آمی اندے نفل لمے ہو گئے بولو اندے نفل سونیاں پتہ نہیں کس موڑ تے شام ہو جانی ہے کس زندگی تیرا موڑ مک جانا ہے اے میں میری پیا کرنا ہے شہر اسلام پڑی او تینو پتہ نہیں میری ریون فرنٹ تے دکانا نے تینو پتہ نہیں میں روسی ٹریکٹر میرا ہے پراٹو گڈی اور سونیاں تیریاں نہیں نہ کرا کر میں آکھا کر اللہ دی رحمت ہے اللہ دی دین ہے اللہ دا مال ہے اللہ نو ناراض نہ کرنی اور سونیاں ملنی تے تینو ٹائی تے نگا دے اور کہر والے بڑی پیاری آجی شاہدہ گل بڑی پیاری آندے نہ توپ رہنی نہ چھان بندیا نہ توپ رہندا سجدہ لمحہ ہو گیا حتیم چ سجدہ لمحہ متاب سجدہ لمحہ پر نالے رحمت دے تھلے سجدہ لمحہ ہو گیا مانا کی پتہ نہیں کتھے سجدہ لمحہ ہو جانا میرے بھئی موڑ دے شام ہو جانی ہے اللہ نہ صلح کر لینا ورما دے نے نہ توپ رہنی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا عرش میں آخر مٹ جانا ایک رہن رب دا نام بندیا اے اج مٹی پیران تھلے کل مٹی تھلے تو ہونا جدو ایک دن یارو مر جانا کاندہ رونا دونا تینو یاد سن ویرو تینو یاد کریں دیاں نے قبران بندیا نہ توپ رہنی نہ چھان بندیا ہاں جی تو میرے برادر دوستو قربان جاوانا سجدہ دا لمحہ ہو گیا نا سجدہ لمحہ ہو گیا اٹھایا تے ریاض شہر میں چلے گیا فرمایا ماں جی ایتھے موت آئی سمجھ کی آندھی ہے ایدھے عمل کیڑا سی فرمایا ویرا پتہ ہوتے کوئی نہیں یہ عمل ایدھے وچے سی ایک بیوہ عورت ہوگی انہیں کہا پہن تو باہر نہیں نکلنا جو دو سودا لے آندہ سی ادھا یتیمانو دیندہ سی ادھا کر لے آندہ سی یتیم دعا کر دے سن بیوہ عورتاں دعا کر دیاں سن اللہ اس بندے نو نیک موت دے دے تو میرے بھائیوں کافی وقت ہو گیا میں ٹائم دیکھو 11 بج گئے نے اللہ نبی نال پیار نصیب رہے تو بعد لمبی ادھروں میرے بھائی 10 منٹ گھنٹے دے دے وہ شیخ نو دیتے 3 منٹ بتا رہے سنو میرے دوست واپس ہے فرما دے حضرت جی اے ماں حلیمہ دی قبر کو رضی اللہ کہہ دو رضی اللہ ماں حلیمہ میں نے پھر بول ماں حلیمہ دیا ماں حلیمہ تیری قبر ایتھے کیوں بنی اس گلے بنیے تو انگلی چ پھاڑ کے محمد نو ٹور دی رہی ہے دودھ پلا دی تے پھر کہ کہندی حلیمہ تین شیر تے میرا سلام باقی ادھار سیال چ ذہن چلا کہندی حلیمہ آخو رضی اللہ کہندی حلیمہ جھولا میں جھولینیاں کہندی حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا
جھولا میں جھولینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں میرے ہاتھ دے سیتے پاسوں نہ چولے انگلی نو پھڑ کے ٹر ہولے ہولے انگلی نو پھڑ کے ٹر ہولے ہولے چا پیر سونا چا پیر سونا میں چال تیری وینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں ویڑے وچ حلیمہ پھر دی ہس دی سنگیاں سہیلیاں نو چاواں نال دس دی مینوں اے حسیندا اے اللہ تیاں نو ساندا ہی رہے اللہ بیٹے نصیب فرمائے مینوں اے حسیندا اے اینو میں حسینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں آخری شعر تے میرا سلام تو امان نال یاد رکھیا جے جدوں لوڑ پیندی شان مصطفیٰ محبت مصطفیٰ ماں حلیمہ کہندی جدوں لوڑ پیندی چانن دی مینوں نہیں لوڑ رہندی دیوا بالن دی مینوں کہہ دو سبحان اللہ جدوں لوڑ پیندی چانن دی مینوں نہیں لوڑ رہندی دیوا بالن دی مینوں چٹ مکھڑے تو چا زلفاں ہٹینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں کہندی حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں واخر دعوانا الحمدللہ